ایک صحابی تے صحابیہ ماڑی دئی کلی لا کے دوویں او دے اندر رہندے نے. ایک دن جناب والی طوفان آ گیا. صحابیہ اپنے مکان دے برتن پئیاں سنبھالن, صحابی قرآن دے ورکے سنبھال رہے نے. صحابی جڑے والے قرآن دے ورکے پہ سنبھالن, جناب والی طوفان دی شدت ہے. صحابیہ کہن لگیاں آندیاں نے میرے سر دے تاج, جاؤ اے قرآن جا کے ہمسایہ نو پکڑا کے آ جاؤ, میں برتن گھر دے سنبھال لینیا. جڑے والے صحابی ٹورے ٹورے ہمسائے دے مکان تے گئے, جا کے ویکھیا تے یہودی دا مکان ہے. صحابی نے مکان دے دروازے تے دستک دیتی, اندروں آواز آئی کون؟ آکیا میں ہمسایہ آیا کہ جناب والی امانت دین واسطے آیا, میں ہمسایہ امانت دین واسطے آیا. اندروں آواز آئی کادی امانت ہے؟ کوئی سونا دین واسطے آیا, کوئی ہیرے دین واسطے آیا, کوئی چاندی دین واسطے آیا, کوئی جناب والی زیورات دین واسطے آیا. آکیا نا میں کوئی سونا دین واسطے آیا, نہ کوئی چاندی دین واسطے آیا, نہ کوئی ہیرے دین واسطے آیا, نہ کوئی زیورات دین واسطے آیا. آکیا کیڑی قیمتی چیز لے کے آیا ہے؟ آکیا میں او کتاب لے کے آیا جیڑی محمد تے نازل ہوئی ہے, قرآن لے کے آیا. جناب والی قرآن لے کے آیا. جڑے والے یہودن عورت نے دروازہ کھولیا, قرآن انہیں پکڑیا, قرآن پکڑ کے اندر گئی. انہوں خیال آ گیا اے محمد مصطفیٰ تے نازل ہوئی ہے. ویکھیا جے ہے یہودن عورت ہے, لیکن قرآن دے نال جڑا پیار کردا ہے, قرآن دا جڑا حیا کردا ہے, انہوں ملدا کی ہے. جناب والی سنیا جے غور دے نال, جڑے والے اندر گئی عورت, جا کے انہوں خیال آیا کہ مینوں پوچھنا تے یاد ہی نہیں رہا, انہوں دسنا یاد ہی نہیں رہا, انہوں کیویں رکھنا ہے. جناب والی انہیں اچھی جگہ تے رکھیا. خیال آیا ایتھے بھی رکھنا بے ادبی نہ ہوئے, او تو چکیا دوجی جگہ تے رکھیا. ایتھے بھی رکھنا بے ادبی نہ ہوئے, او تو چکیا تریجی جگہ تے رکھیا. آندی ایتھے بھی رکھنا بے ادبی نہ ہوئے. ایسے ہی کشمہ کش دے اندر کدی کدھر جناب والی دوڑ لاندی ہے, کدی ادھر دوڑ لاندی ہے. ایسے ہی کشمہ کش دے اندر ادھی رات دا ویلا ہو گیا. جناب والی کدی کدھرے رکھ دیئے, کدی کدھرے قرآن رکھ دیئے. او دا خامد رات ادھی ہوئی, خامد یہودی گھر دے اندر آیا. آکیوں کہ عورت کدی ادھر دوڑ لاندی ہے, کدی کدھرے دوڑ لاندی ہے. انہیں آکیا خیر کادیاں دوڑا پہلانی ہے, کی گل منو بھی تے دس. جناب والی جڑے والے اتنی بات ہوئی, عورت کہن لگی آندی ہے میرے سر دے تاج, اے ہمسائے او کتاب دے کے گئے نے جڑی انہاں دے نبی تے نازل ہوئی ہے, جڑی محمد تے نازل ہوئی ہے, اے بددعا دے چہرے والے تے نازل ہوئی ہے, واللیل دیاں زلفاں والے تے نازل ہوئی ہے, ماں داغ دے نینا والے تے نازل ہوئی ہے, یوہا دے لبا والے تے نازل ہوئی ہے, یاسین دے شیرے والے تے نازل ہوئی ہے, ید اللہ دی شان دے ہتھاں والے تے نازل ہوئی ہے. اے او کتاب دے کے گئے نے, مینوں پوچھنا یاد نہیں رہا, انہوں دسنا یاد نہیں رہا کہ میں کتھے انہوں رکھنا ہے, کیویں رکھنا ہے, کیڑی جگہ تے رکھنا ہے. میں اس خیال دے نال ساری رات انجی قرآن پکڑ کے کھڑیاں, مت ایتھے رکھنا بے ادبی نہ ہو جائے, اوتھے رکھنا بے ادبی نہ ہو جائے, اوتھے رکھنا بے ادبی نہ ہو جائے. آؤ کملی والے دے غلاموں, میں جملہ فکریہ دے کے جا رہا. اللہ دی عزت دی قسم اٹھا کے کہنا اسی کلمہ پڑھن والے آقا دے عاشقون دے دعوے دار, کملی والے دے نال محبت رکھن دے دعوے دار, نعرہ رسالت دے جناب والی فلک شگاف نعرے لان والے, لیکن قرآن نو کلماریاں دی زینت بنا دیتا. قرآن نو جناب والی غلاف دے جناب والی رکھ کے اچھی ٹھپ دیتا. قرآن نو کدی کھول کے نہیں ویکھیا, مصطفیٰ دے فرمان نو کدی کھول کے نہیں ویکھیا. جڑے والے یہودن عورت نے اپنے خامد نو اتنی بات سنائی, کہن لگی کہ مینوں پوچھنا یاد نہیں رہا, انہوں دسنا یاد نہیں رہا, اے قرآن کتھے رکھنا ہے. اتنی بات ہوئی, میں جملہ کہن جا رہا, توجہ دے نال سنیا جے. او یہودی بندہ کہن لگا آندے پھر کی ہو گیا, جے انہوں دسنا یاد نہیں رہا, تینوں پوچھنا یاد نہیں رہا. آئے سی تو
رل کے انج دا حیا کرنے انج دا قرآن دا حیا کرنے آکھیا کی کران گے آکھیا ادھی رات تو اینو اپنے سر تے چک کے کھلو ادھی رات میں سر تے چک کے کھلو جانا کہ ادھی رات تو انو سر سے چوک کے کھلو ادھی رات میں سر سے چوک کے کھلو جانا اینی گل ہوئی او دا نظام حرکت دے اندر آیا ڈٹ کے رکھیا دو سبحان اللہ مالک دا نظام میں قدرت حرکت دے اندر آیا آواز آئی محبوب جی اللہ فرمایا اپنا بستر چھوڑو اونا دی کلی نو جا کے عرش بنا دیو کہ جڑے قرآن دا حیا کر کے بیٹھے جڑے قرآن دا حیا کر کے بیٹھے میرے کریم آقا علیہ السلام چل دے آقا انہاں دے دروازے تے آ کے کھڑے ہوئے دروازے تے دستک دیتی جڑے والے دستک ہوئی او عورت نے اپنے خامند ول ویکھیا خامند نے عورت ول ویکھیا پھر آسمان ول ویکھدے نے آندے نے ادھی رات دا ویلا کون آ گیا ہے ادھی رات دا ویلا جناب ولی کون آ گیا ہے آواز آئی ماڑے یادا پرون آئے ساڈا نبی ماڑے آدا پرون آئے ساڈا نبی صرف کہہ دیا ذرا ڈٹ کے ماڑے آدا پرون آئے ساڈا نبی تاج والے کھڑے ویکھدے رہ گئے آندھی ادھی رات دا ویلے کون آ گئے آواز آئیے او آئے جدی شان والضحا علم نشرح لک صدرک اے علم نشرح دے سینے والا آئے اے یوحا دے لبا والا آئے یاسین دے سرے والا آئے جناب ولی خامدان دے محبوب لانا عورت کہن لگی آندھی ایک کھلو جا میں بھی نہیں کون آئے جڑے بلے دروازے تے جا کے کھڑی ہوئی انہیں سا لیا سا وچ ہوا گئی ہوا وچ خوشبو گئی پتہ لگ گیا آن والا کوئی عام نہیں آن والا کوئی عام نہیں جڑے ویلے انہیں بوا لایا تے کملی والے دے قدماں دے اندر ڈگ گئی کملی والے دے قدماں دے اندر ڈگ کے آندی ہے آن والے کون ہے آکیا جس قرآن دا حیا پہ کر دے ہو او میں محمد پہ نادل ہوئی ہے آکیا آج منگو کی مانگ دے ہو آج میں انعام دین واسطے آ گیا کی مانگ دے ہو عورت بول کے آندی ہے سونے آج دے کر وچ تو آ جائے او دے کر وچ کل خدائی آ جاتی آکیا کملی والے جی دے ایک مکان دے اندر جناب ولی تسی آ جاؤ او دے مکان دے اندر کل خدائی آ جاندی ہے میرے آقا نے فرمایا میں آج قرآن دے حیا کرن تے تانوں انعام دین واسطے آیا سنیا جے جامعہ نظامیہ قمر الاسلام دے اندر بیٹھن والے ہو میرے آقا دے غلامو شمع رسالت دے پروانے ہو جنہاں نے قرآن دا حیا کیتا ہے انہاں نوں ملیا کی میرے آقا نے فرمایا منگو کی مانگ دے ہو جناب ولی انہاں نے عرض کیتی سونیا کلمہ پڑھا دیو عرض کیتی لجپالا کلمہ پڑھا دیو میرے آقا نے فرمایا پڑھو کلمہ جڑے والے انہیں کلمہ پڑھیا بی بی تے بندہ بھی دوویں جناب ولی رقص پہ کر دینے
دوویں جناب والی جھومن لگ گئے آکھیا کی ہویا کیوں پہ جھوم دے ہو انہاں نے آکھیا صحابہ اسی کیوں نہ جھومیے آکھیا صحابہ تسی آ کے کلمہ پڑھیا ابو بکر نے آ کے کلمہ پڑھیا عمر نے آ کے کلمہ پڑھیا عثمان نے آ کے کلمہ پڑھیا علی نے آ کے کلمہ پڑھیا بلال نے آ کے کلمہ پڑھیا آکھیا اسی او خوش قسمتا کہ جنہاں نو محمد نے آپ آ کے کلمہ پڑھایا آکھیا اسی او خوش قسمت کہ جنہاں نے محمد نے آپ آ کے کلمہ پڑھایا